اولاد کو نیک کیسے بنائیں؟ روزانہ 11 مرتبہ یا متکبرو پڑھ کر اپنے بچوں پر دم کر دیا کریں، اس سے انشاءاللہ بچوں میں نیک خصلتیں پروان چڑھیں گی۔ گل سمجھ آئیے، اولاد کو نیک کیویں اساں بناؤں؟ زیادہ تر لوگاں دا یہ ہوئی مسئلہ ہوندا ہے کہ ساری اولاد نیک بن وے۔ اگر اولاد نیک تھی گئی ہے نا، اولاد اگر نمازی بن گئی ہے، قرآن پڑھن والی بن گئی ہے، ماں پیو دی فرما بردار بن گئی ہے نا، تو ماں پیو کو دنیا دے اندر ہی سکون مل ویندا ہے کہ ساری اولاد شکر ہے اللہ دا نیک بن گئی ہے۔ اور اپنی اولاد کو نیک بناون واسطے نا روزانہ تساں اے اللہ رب العزت دا نام ہے نا یا متکبرو، اے تساں پڑھتے اپنے بالاں تے نا دم کر دیتا کرو، ایویں پھوکا مار دیتا کرو اپنے بالاں تے روزانہ پڑھتے، ایندے نال انشاءاللہ تواڈے بالاں دیاں کئی بریاں عادتاں او بھی ختم تھی ویسن تے او نیک بن ویسن، نمازی بن ویسن، فرما بردار بن ویسن، قرآن پاک نال محبت کرن والے، قرآن پاک کو پڑھن والے، ماں پیو دی وڈاں دی عزت کرن والے بن ویسن۔ یا متکبرو پڑھتے بالاں تے ایویں پھوک دیتا کرو، انشاءاللہ تواڈے بال نیک بن ویسن۔